جدو تیری زبان تے کسرت نال استغفار جاری ہو جائے گا، جدو کسرت نال اللہ پاک کو اپنے گناہاں دیاں معافیاں دعا دے ذریعے منگے گا، پھر اللہ ذوالجلال تیرے گناہ بھی معاف کرنگے، پھر اللہ ذوالجلال تینوں رزق بھی عطا کرنگے، پھر اللہ ذوالجلال جے تو بے اولاد تے تینوں اولاد بھی عطا کرنگے، اللہ ذوالجلال تیری دنیا بھی بہتر بنا دینگے، آخرت بھی بہتر بنا دینگے، نالے دکھیے نالے گانے سننا ہے، نالے پریشان ہے، نالے فلمہ بیکھنا ہے، نالے ٹینشنہ دے اندر ہے، نالے مجرے سننا ہے، اور نہ سونے پریشانیاں نے تے استغفار کر، دکھاں چو نکلنا چاہنے استغفار کر، دکاندارو جے گاہک کٹنے تے استغفار کرو، زمیندارو جے فصلاں وچ کمیاں نے تے استغفار نو جاری کر، کثرت دے نال استغفار پڑھیا کر۔ قرآن دا فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا يُرْسِلِ السَّمَاءَ عَلَيْكُمْ مِدْرَارًا وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا۔ قرآن آندہ ہے جڑے کسرت دنان استغفار کر دلے اللہ انہاں نو معاف فرما دے تے جنہاں نو اللہ معاف فرما دے پھر اللہ پاک انہاں نو رزق بھی عطا کر دے پھر اللہ پاک انہاں دی اولاد دے نال بھی مدد بلکہ یمددکم اللہ انہاں دی مدد کر دے رزق دے کے اللہ انہاں نو اولاد دے کے انہاں دی مدد کر دے اللہ ذوالجلال انہاں نو باغ دے کے انہاں دی مدد کر دے پھر انہاں باغاں وچ رحمت دی بارش پا کے انہاں دی مدد کر دلے پھر اللہ انہاں نو قیامت والے دن جنت دیاں نہراں دا مالک بھی بنا دینگے۔ دکھاں تو نکلن لئی استغفار پڑھیا کر، اے سونے استغفار اللہ دیو نعمت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ نو بارش دی دعا کرن لئی باہر نکلے لے ساتھیاں نو لے کے نمازیاں نو لے کے یاراں نو لے کے باہر جا کے نا استغفار بار بار پڑھ کے توبہ کر کے کسرت دنال استغفر اللہ پڑھ کے واپس آ گئے، استغفار کیتا ہے، دعا کیتی کوئی نہیں، رب کلو منگے ہی کوئی نہیں، ساتھی آنگنے حضرت واپس موڑے آئے تھے جس دعا لی گئے او دعا تے کیتی کوئی نہیں، بارشاں رب کلو منگیاں کوئی نہیں، حضرت فرمان رہے او لوگو میں استغفار کر کے اللہ پاک دا کنڈا کھڑکا دیتا ہے، دروازے کھڑکا دیتے نے، آسمان تے دروازے کھل گئے نے، انہیں انتظار کرو انہیں اللہ بارشاں بھی عطا فرما دیندے نے، انہیں برکتاں دا نزول ہوئے گا، انہیں رحمتاں دا نزول ہوئے گا۔ حضرت عمر دے اس قول تو یہ بات ثابت ہوندی ہے، استغفار کریں آسمان دے دروازے کھل جاندے نے، جدو دروازے کھل جان پھر دعاواں رد نہیں ہوندی، پھر برکتاں دیاں لے پھر رحمتاں دیاں لے، اور یہی وجہ ہے بڑے بڑے محدثین دے کول جدو لوگ دعا لی جایا کرتے سن جو جواب کی دیندے سن۔ حضرت کلانی رحمت اللہ علیہ نے لکھیا ہے امام حسن بصری رحمت اللہ علیہ کولے ایک بندہ گیا شگرد بیٹھے لے تے بندہ ایک آیا کہ کہندہ حضرت کہتے سالیاں پہ گئیاں نے چیز لب دی کوئی نہیں، فرمایا ہو لوگو کسرت دنال استغفار کرو، کسرت دنال استغفار پڑھے۔ دوجا بندہ ہے آندہ حضرت تنگ دستی بڑی ہے، غریبی بڑی ہے، محتاجی بڑی ہے، پریشانیاں بڑی ہیں، غربت آ گئی، فرمایا تمہیں کسرت دنال استغفار پڑھیا کر۔ تیجا بندہ آ گیا ہے آندہ حضرت اولاد کوئی نہیں، کوئی وظیفہ دس دیو، اولاد کوئی نہیں، کوئی عمل دس دیو یا میرے حق میں دعا کر دیو۔ حضرت امام حسن بصری رحمت اللہ علیہ فرمان رہے جے اولاد کوئی نہیں تے تمہیں استغفار کریا کر۔ اتن کیٹاگری دے الگ بندے آئے تے ٹر گئے، شاگردان نے استاد جی بندے اتن آئے نے دعاواں الگ الگ انہوں نے کئیاں نے پریشانیاں الگ الگ بیان کیتیاں نے، حضرت تسی کوئی جواب دیتا ہے؟ فرمایا سورہ نوح دے اندر رب نے جو فرمایا ہے کہ اللہ اولاد دے ذریعے تہاڈی مدد کرے گا، اللہ رزق دے ذریعے تہاڈی مدد کرے گا،
اللہ بارشاں پائے گا تے اللہ تہاڈی مدد فرمائے گا۔ اوے سونیا میں قرآن دی ایت دے مطابق جواب دیتا ہے۔ معلوم ہویا پریشانیاں دا حل استغفار ہے۔ پریشانیاں دا حل کی ہے؟ چلدا پھردا دکان تے بیٹھیاں گھر وچ نکے بڑے عورتاں مرد استغفار جاری کرو، اللہ مشکل آسان کر دین گے۔ استغفار کرن والے علی اللہ آسانیاں دے رستے پیدا کر دیندے نے۔ میں تانوں تجربے دی گل دساں، پریشانی جنی بھی ہے نا، اشراق پڑھو، اشراق تکرنا جو اذکار نے وہ نال پڑھو تے 3 تسبیحاں دی عادت بنا لو۔ استغفر اللہ الذی لا الہ الا هو الحی القیوم واتوب الیہ ایک تسبیح، رب اغفر لی وتوب علی انک انت التواب الرحیم 2 تسبیحاں ہو گئیاں۔ تیجی رب اغفر وارحم وانت خیر الراحمین، اللہ معاف کر دے، تیرے تو بہتر رحم کرنے والا کوئی نہیں۔ تیجی تسبیح آپ پڑھ لے سونیا، جو بھی اندے بعد دعا کریں گالا ایک کو مہینے دا کورس کر کے ویکھ اللہ تیریاں دعاواں کیویں قبول کردا، اللہ تیرے تے رحمتاں کیویں کردا۔ ایویں موقع ملے تے مغرب تو بعد بیٹھ جا یا عشاء تو بعد بیٹھ جا یا سون تو پہلے اپنے بستر تے باوضو بیٹھ جا، جدوں تو آیت الکرسی پڑھ لویں، جدوں سورہ بقرہ دی آخری آیتاں 3 واری پڑھ لویں، آخری کل 3 واری پڑھ لویں، اس تو بعد درود پاک پڑھ کے 10 واراں اے 3 تسبیحاں بستر سے بیٹھ کے، کوئی بندہ ہے یا کوئی عورت ہے، جوان ہے یا کوئی بوڑھا ہے، چھوٹا ہے کوئی بڑا ہے، دنیا دی جو پریشانی تے ٹینشن جے اونوں ذہن وچ رکھ کے اے 3 تسبیحاں دی عادت بنا۔ اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہنا اللہ چند دناں دے اندر تیری ہر مشکل نو آسان فرما دے۔